کوئی دا پانی اچھا تھی میں موقع تو بغیر بھرے کوئی دا پانی اچھا تھی میں موقع تو بغیر بھرے آمنہ کیوں لے دی خوشبو آمنہ کیوں لے دی خوشبو پوچھا سورے ابو آمنہ کیوں لے دی خوشبو پوچھا سورے ابو آنکھیں بچے دے فیضان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن کل انبیاء تو بالا کل انبیاء تو بالا رب تو بعد کملی والا ایہو ساڑا ہی ایمان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن جیڑے پاسے امی جاوے بتالو تو چھا کرے جیڑے پاسے امی جاوے بتالو تو چھا کرے ہار دا مہینہ توڑے دھوپرہ دی پرے پرے جون دا مہینہ توڑے دھوپرہ دی پرے پرے ہماری بھی کرتے خن سلام پہاڑ بھی کرتے خن سلام ایہو جے دے خن پیغام آمن والا ہے مہمان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن نبیوں دا امام لکھا نہ دا صبح و شام لکھا نبیوں دا امام لکھا نہ دا صبح و شام لکھا کلاموں بھی جھومے دے جڈا سیدہ نام لکھا کلاموں بھی جھومے دے جڈا سیدہ نام لکھا اوہی آمنہ دا چل اوہی آمنہ دا چل بارا سیدو تن مر کرنا جند قربان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن اللہ فرمیتی لوگے دے ماما دے وجود دے اندر بچے پیدا چینے انہاں کو تکلیفہ محسوس تھی جن ماما دے پیٹ پھلوے دن اماں فرمے دیئے میرا پیٹ کھلن بول پاکے لوگا دے ماما کو ہما قسمی تکلیفہ محسوس تھی جن میں ہر قسم دی تکلیف بول پاکا لیکن جس لئے میرے محبوب دی آمد وقت ہوئے میرے گھر دے اندر قربت چھائی ہوئی آئی میرے گھر دے اندر اتنا تیل کوئی نہ جو دیوے کو روشن کر کے رکھا جا لیکن جس لئے میرے محبوب دے نور نبوت